قیصر بیلی میرا یار، ایڈے دوروں آیا نا، دے کتا۔ دا ویلا چھوکاں نوں، نکا جیہا پالیا کیاں دیواں میں انہاں لوکاں نوں۔ دیکھتی آنکھوں، سنتے کانوں، چوہدری خلیل کا سلام۔ اج دا ولاگ شروع کرنے آں۔ میں امید کرنا جتنے میرے ویوز دیکھنے آلے، او سب خیر خیریت نال ہونگے۔ اللہ پاک سب نوں خیریت نال رکھے اور میریاں دعاواں ہمیشہ تہاڈے نال رہندیاں۔ اور اج دا ولاگ اس طرح، بالکل پنڈ توں باہر کھڑا ہویا واں اور اپنے بھائی نے اج تاں میں گھریلو اوہدے وچ تقریباً ایہہ گھر ہے سن۔ میرے بھائی دا بالکل باہر گھر ہے، باقی سارے نظر آ رہے تہانوں دور دور تک۔ ایدھر لڑکا کیمرہ مار کے تہانوں دکھانا ہے، ایہہ بالکل ایہہ سارا گاؤں ہے۔ اور سب توں بڑی گل ایہہ ہے کہ اس وقت باہر وی آئے آں اسے بہانے ہی، اور تہانوں فصلاں دی وی جیہڑی ہے اوہ وی ریکوری جیہڑی ہے اوہ وی کراں گے اور تہانوں دکھاں گے کہ فصل کتھوں تک پہنچیا ہے۔ اللہ دا پاک، ہر پاسے ہری بھری ہوئی ہے، کیونکہ کافی کنکاں جیہڑیاں نیں اوہ لسر آئیاں، یعنی کہ سٹا انہاں نوں لگ گیا ہے۔ مزید ایہہ امید ہے کہ کجھ ہور اک مہینے بعد ہو سکنا انشاءاللہ ایہہ پک جان گیاں، کیونکہ سٹا بالکل تیار ہے۔ ایہہ تھوڑا تیار نہیں ہویا، پر کچا ہے، پر سٹا جیہڑا ہے لسر آئیاں۔ کنکاں ماشاءاللہ اگے نالوں کافی اچھیاں سوہنیاں ہوئیاں نیں۔ تے پچھلی دفعہ وی اچھیاں سی، بہرحال تھوڑا جیہا کوئی نظر لگ گئی سی۔ تہانوں پتہ ہے کہ اوہ میں ویڈیو وی چاڑھی سی، عین کافی لتھی سی، اس وجہ توں اوہ کوئی خرابی ہو گئی سی۔ اس واری ماشاءاللہ بہترین ہوئیاں نیں کنکاں، بہت سوہنیاں نیں۔ ایدھر لڑکیا مار ہاں میرا کیمرہ، تہانوں ایہہ سب کجھ جیہڑیاں نیں تہانوں فصلاں دکھانا ہے کہ کیسیاں۔ ایہہ دیکھ لو، مطلب ہریاں بھریاں ہر پاسے، کافی کنکاں بہترین اس دفعہ کافی ہوئیاں نیں اچھیاں۔ اور اجے ویٹ کر رہے آں، اجے ویٹ وی کر رہے آں، چاولاں دا تک دیگ آ رہی ہے۔ تھوڑی دیر بعد میرا خیال ہے ویٹ کر رہے آں، رکشے تے آوے گی دیگ۔ پکوائی جیہڑی ہے اساں یعنی کہ ڈیلیوری کروائی ہے ادھروں ہی، یعنی قصبے توں، شہر نال نزدیک ہے، اتھوں اساں یعنی کہ پکوائی ادھروں ہی پکوائی ہے۔ کافی بجھیاں نیں، ماشاءاللہ ڈیرا بنیا ہے، بہت زبردست ڈیرا۔ اور بڑا کاریگر ہے، نواں ڈرائیور ہے، پٹھے لے کے آ گیا۔ فی الحال پٹھے نال ہی چاول وی آ گئے نیں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی۔ ایہہ کے لے کے آئے ہو؟ ایہہ بکریاں دو لدیاں۔ ہیلو، ٹھیک ہو گیا۔ ایہہ یار، میں تے پٹھے نظر آون لگے نیں، تے ایہہ نال تساں چاول وی نال ہی رکھے۔ پچھنے کے آئے ہو؟ اسے گل میں تہاڈے کول پچھنا چاہنا نا بھئی تساں کی کوئی سمجھ ہے کہ لدے؟ میں کہیا انہاں دوواں کی پتہ ہی نہ ہووے۔ نہیں، نہیں، صحیح پتہ ہے۔ اچھا، لاؤ فیر اینوں۔ لاؤ یار، خوشبو آ رہی ہے چاولاں دی۔ بالکل قریب رکشہ دے اندر نال پٹھے تے نال ہی چاول۔ ایک تیر کے ساتھ دو شکار کیے ہم نے۔ اور چکن توں کو دیگ نہیں ہونی۔ ادھر پٹو چان دینے جا۔ ایہہ وی بڑے بھونکدے نیں۔ بھونکنے واسطے تاں بندے۔ شاپر لے آؤ تسی آ کے۔ جتنے ویو میرے دیکھنے والے، جلدی جلدی اپنے اپنے شاپر لے آؤ تے جلدی جلدی لے کے تے جلی جاؤ، کیونکہ چاول بڑے تھوڑے نیں تے جلدی ختم ہو جان گے۔ چیک کروانے آں۔ چلو جی، مارو کیمرہ۔ ماشاءاللہ، کیا بات ہے، زبردست سوہنے چاول۔ اور مرغے والے چاول تے گرم گرم۔ اور توں نکال تے بھائی نعرے جا نا۔ دیو، دیو، تو میں پیسے دتے۔ جا نا کھیل۔ جا نا۔ ابا دینے کو نہیں کیا۔ چنے وچ پا کے، گل چنے پا کے وچ۔ اک ہور وی پیکٹ دے اندر آؤندے آ۔ انتظام کیتے جان، اللہ پاک قبول فرماوے۔ کتنا؟ تو نال جانا۔ آ جان ڈیریاں۔